بسم اللہ جی، ٹک ٹاک آلیو، سنگیو، بھراؤ، بیلیو، مترو، سجنو، مکھن دیو پیڑیو، ملائی دیو ڈونڈیو، کی حال اے تہاڈے سب دا؟ اج فیر نویں ویڈیو اور نواں پنڈ لے کے ساڈی ٹیم سوہنے پنڈ پنجاب دے تہاڈی خدمت دے وچ حاضر اے۔ تے پنڈ دا نام اے چاڑ، تحصیل کھاریاں، ضلع گجرات۔ میں جس روڈ تے موجود ہاں، ایہہ لنک روڈ اے جیہڑا جی ٹی روڈ لالہ موسیٰ نوں گجرات ڈینگا روڈ دے نال لنک کر رہیا اے۔ ایسے لنک روڈ دے اتے ایہہ چھوٹا جیہا پنڈ واقع اے، جس نوں عرف عام دے وچ چاڑی نام توں وی مخاطب کیتا جاندا اے، جبکہ اس پنڈ دا کاغذات دے اندر نام چاڑ اے۔ اس پنڈ دیاں کافی لوکاں نے سانوں میسج کیتے کہ جناب، ساڈا چھوٹا جیہا پنڈ اے تے ایہدی وی ویڈیو ضرور بناؤ۔ اسی ایہناں دے نال وعدہ کیتا سی، حسب وعدہ اج ساڈی ٹیم ایہناں دے پنڈ موجود اے اور ویڈیو حاضر خدمت اے۔ اگر تسی وی چاہندے ہو کہ تہاڈے پنڈ دی وی ویڈیو بنے اور اس نوں پورا پاکستان ویکھے، تے سکرین دے اتے ساڈا رابطہ نمبر موجود اے، ساڈے نال رابطہ کرو، انشاءاللہ تہاڈے پنڈ اسی حاضری ضرور دیواں گے۔ اگر تہانوں اپنے پنڈ دی ویڈیو ساڈے ٹک ٹاک چینل توں نہیں مل رہی تے ساڈا یوٹیوب چینل اے، جس دا نام سوہنے پنڈ پنجاب دے وے، اوہدے اتے وزٹ کرو، انشاءاللہ تہانوں اپنے پنڈ دی ویڈیو اوتھوں ضرور مل جائے دی۔ اسی اس پنڈ دے وچ انٹر ہو رہے سی، ساڈی نظر اس پنڈ دے سرکاری سکول دے اتے پئی، جیہڑا پرائمری سکول اے، بچے اور بچیاں ایتھوں تعلیم حاصل کر رہے نیں۔ عنقریب ایہہ بچے وڈیاں کلاساں پاس کر کے تے کوئی انجینئر بن جائے دا، کوئی پائلٹ تے کوئی ڈاکٹر بن جائے دا۔ اللہ تعالیٰ ایہناں نوں مزید کامیابیاں عطا فرمائے۔ اسے طرح پڑھے لکھے جیہڑے لوک ہوندے نیں، اوہناں دے انداز بیان، اوہناں دا رہن سہن وی تھوڑا پڑھیا لکھیا لوکاں دی طرح ہوندا اے، ساڈے توں تھوڑا مختلف ہوندا اے۔ دو پڑھے لکھے میاں بیوی نیں، اوہناں دی آپس دے وچ رنجش ہو جاندی اے۔ تے ایہہ پڑھیاں لکھیاں لوکاں دی شادی شدہ زندگی وی تھوڑی مختلف اے۔ جس ویلے ایہناں دی آپس دے وچ رنجش ہو جاندی اے تے کوئی برتن وغیرہ نہیں تروڑدے، نہ ہی اک دوسرے نال مار کٹائی کردے نیں، بلکہ خاموشی اختیار کر لیندے نیں۔ اسے طرح ایہناں دوواں میاں بیوی نے آپس دے وچ خاموشی اختیار کیتی اے۔ شام ہوئی اے تے شوہر نوں اک گل یاد آ گئی۔ اوہنے اوہ پرچی دے اتے لکھ کے تے اپنی بیگم دے سرہانے دے تھلے رکھ دتا، جیہدے اتے لکھیا سی کہ کل 8 وجے مینوں ضرور اٹھا دینا اے، میں بڑا ضروری کم جانا اے۔ اس دی بیگم اوہ پرچی پڑھ کے تے سو جاندی اے۔ دونوں میاں بیوی دن نوں ناراض ہوندے نیں، پرچیاں دا تبادلہ ہو رہیا اے، رات نوں اسے حالت دے وچ سو جاندے نیں۔ صبح ہوندی اے، شوہر نوں بڑا ضروری کم سی، 8 وجے اوہنے اٹھنا سی، لیکن ٹائم 8 دی بجائے 9 وج جاندا اے۔ جس ویلے شوہر اٹھدا اے، اس دی نظر اپنی گھڑی تے پیندی اے تے گھڑی 9 وجا رہی ہوندی اے۔ نال ہی شوہر دے چہرے دے 12 وج جاندے نیں۔ اوہ دل دے وچ سوچدا اے، مینوں بڑا ضروری کم سی، میری بیگم نے مینوں جگایا نہیں۔ اوہ دل ہی دل دے وچ بیگم نوں بڑا برا بھلا آکھدا اے۔ تسی سارے جاندے ہو کہ سامنے برا بھلا کہنا تھوڑا مشکل ہو جاندا اے۔ ایہہ گل شادی شدہ حضرات بہت اچھی طرح جاندے نیں۔ شوہر دل ہی دل دے وچ اپنی بیگم نوں برا بھلا کہہ رہیا ہوندا اے کہ اچانک اس دی نظر اپنے تکیے دی طرف جاندی اے۔ اوہ ویکھدا اے تکیے دے کولے اک پرچیاں دا چھوٹا جیہا ڈھیر لگیا اے۔ اس ڈھیر دے وچوں اکو پرچی چکدا اے جیہدے اتے لکھیا ہوندا اے، جناب، 6:30 وج گئے جے تے اٹھ جاؤ۔ دوسری پرچی کھولدا اے، اوہدے تے لکھیا ہوندا اے، 7 وج گئے جے، اٹھ جاؤ۔ اسے طرح تیسری پرچی دے اتے 7:15 تے چوتھی پرچی کھولدا اے، اوہدے اتے لکھیا ہوندا اے کہ 7:30 وج گئے تے اٹھ جاؤ۔ اسے طرح اک پرچی دے اتے لکھیا ہوندا اے، جناب، 8 وج گئے جے، تے اک آخری پرچی دے اتے لکھیا ہوندا اے، 9 وج گئے جے تے ہن ستے ہی رہوو۔ ساڈے معاملات کجھ اس طرح وی ہو جاندے نیں، ذرا دھیان رکھیا کرو۔ سانوں سمجھن دے وچ کمی بیشی ہو جاندی اے، کسے نوں برا بھلا آکھن توں پہلاں تھوڑا دھیان کر لینا چاہیدا اے۔ ضلع گجرات اور تحصیل کھاریاں دا ایہہ چھوٹا جیہا پنڈ لالہ موسیٰ توں تقریباً 6-7 کلومیٹر دوری تے واقع اے۔ اس دے اندر گھراں دی تعداد 70 توں 80 اے اور آبادی تقریباً 600 توں 700 نفوس دے اتے مشتمل اے۔ پنڈ دے اندر تن مسجداں نیں، اک جامع مسجد علی المرتضیٰ، جس دے اندر امامت اور خطابت دے فرائض انجام دے رہے نیں حافظ قاسم صاحب، دوسری جامع مسجد عمر فاروق، جس دا نظارہ تسی ویڈیو دے اندر کر رہے ہو۔ اس دے وچ حضرت علامہ مولانا عباس اسلم رضوی صاحب امامت اور خطابت دے فرائض سر انجام دے رہے نیں۔ آپ دے پچھے اسی نماز جمعہ ادا کیتی۔ آپ بڑا زبردست وعظ فرما رہے سی۔ اللہ تعالیٰ آپ دے علم اور عمل دے وچ مزید برکتاں عطا فرمائے۔ پنڈ دے اندر اک سرکاری سکول وی اے، جیہڑا سرکار نے بچیاں اور بچیاں دے واسطے پنج کلاساں تک بنایا اے۔ اس پنڈ دے اندر ساڈے بہت ہی محبتاں والے فالوور وی موجود نیں، جنہاں دے وچ بلال حسن صاحب اور سعد الیاس صاحب۔ اللہ تعالیٰ آپ نوں سلامت رکھے۔ ویڈیو پسند آئی تے شیئر ضرور کریو۔ سوہنے رب دے حوالے۔